الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم عدل کرتے تھر تھر کمبن عدل کرتے تھر تھر کمبن اچیاں شاناں والے رحم کرتے بخشے جاون میرے جے منہ کالے مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد محترم سامعین حضرات،
اللہ رب العالمین اپنے بندیاں واسطے بہت زیادہ مہربان ہے. اپنے بندیاں تے رحمت فرمان والا، انہاں دی لغزشاں نو اپنی رحمت نال معاف کر دینے والا اللہ رب العالمین ہے. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جس وقت اللہ رب العالمین نے زمین و آسمان دی تخلیق فرمائی تو اللہ رب العالمین نے آسمان تے اپنے عرش معلہ تے اے بات لکھوا چھڑی کہ ان رحمتی غالبت غضبی، کہ میری رحمت میرے غضب تے غالب ہے. نبی علیہ الصلوۃ والسلام نے ایک عورت نو دیکھیا کہ جس دا بچہ گم ہو چکیا سی. وہ بڑی بے قرار اور پریشان، کدے اس قافلے دے آگے جائے، کدے پیچھے جائے، کدے دائیں بائیں اپنے بیٹے نو تلاش کر دیے. جدو اس دا بچہ اس نو مل گیا تے اس نے اپنے بچے نو اٹھایا، او دے نال محبت کیتی، پیار کیتا، بوسو کنار کیتا اور اس نو دودھ پلایا. نبی علیہ الصلوۃ والسلام نے ماں دی اپنے بیٹے واسطے اے بے قراری دیکھی تو آپ علیہ الصلوۃ والسلام نے صحابہ نو پوچھیا، اے میرے صحابہ کیا اے عورت اس بات نو پسند کرے گی کہ اے دے بیٹے نو اگ دے اندر گرا دیتا جائے؟ صحابہ کہن لگے اللہ دے نبی جیڑی عورت اپنے بیٹے دی گمشدگی تے اتنی بے قرار اور پریشان ہے، وہ ایک گل کیویں برداشت کر سکتی ہے کہ او دے بچے نو اگ دے اندر گرا دیتا جائے؟ تو نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ اس ماں نالوں کئی گنا زیادہ اپنے بندے دے نال محبت کرنے والا ہے، تو اللہ کیویں اس گل نو پسند کر لے گا کہ میرا بندہ جہنم دا ایندھن بن جائے؟ میرے محترم بھائیو، ایسے گل دا نتیجہ ہے کہ بندہ گناہ کردہ رہندا ہے، غلطیاں کردہ رہندا ہے، پھر اس نو اللہ دی طرفوں توفیق مل جاندی ہے، اے مالک دے سامنے آ کے گریہ زاری کردہ ہے اور آندہ ہے اللہ منو مدت ہو گئی، میری عمر گزر گئی، میرے بال سفید ہو چکے، میں جوانی تو بعد دوبارہ بڑھاپے دی طرف اور کمزوری دی طرف مائل ہو گیا. اے میرے اللہ دس تیرے دربار دے اندر کوئی معافی دی گنجائش ہے وے کہ نہیں؟ عرشاں تو آواز آندی ہے میرے بندے تو آن وچ تے دیر کر دیتی ہے پر میرے معاف کرن وچ دیر کوئی نہیں. اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان نبوت فرما دیو، قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جمیعا انہو هو الغفور الرحیم. اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم کائنات دے لوگاں نو اعلان فرما دیو قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ کہ او میرے بندے جو اپنی جانا تے ظلم کر بیٹھے نے گناہاں دی زندگی گزار کے انہاں اپنے رب نو ناراض کر رہے آئے اللہ فرماندے نے انہاں نو اعلان فرما دیو لا تقنطوا من رحمت اللہ اللہ دی رحمت تو نا امید نہ ہویا جے ان اللہ یغفر الذنوب جمیعا اللہ زندگی دے سارے ہی گناہ معاف کر دیں گے کیونکہ اللہ ہے ہی معاف کرن والا بخشن والا رحم کرن والا حضرات توجہ کیجئے نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ اللہ دے کولوں استغفار کر دائے حالا نبی علیہ السلام معصوم نے آپ دی غلطی کوئی نہیں گناہ کوئی نہیں لیکن اس دے باوجود نبی علیہ السلام ہر روز 70 مرتبہ نالوں بھی زیادہ اللہ دے کولوں استغفار کر دینے اللہ دے کولوں معافی دے طلبگار ہوندے نے اور میرے محترم بھائیوں اللہ رب العالمین نو اس بندے دے نال بڑی محبت بڑا پیارے جڑا بندہ اللہ دے کولوں اپنے گناہاں دیاں معافیاں منگ دائے اندازہ کرے آجے اللہ فرمان دینے اللہ من تابا و آمن و عمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفور الرحیم اللہ فرماندے نے جو توبہ کرنے والے نے اے اللہ دے اتنے پیارے بندے نے کہ اللہ انہاں دے سابقہ گناہاں نو وی نیکیاں دے اندر تبدیل فرما دیندے نے فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا او مالک تے آپ اعلان کر دائے ہر رات اللہ رب العالمین آسمان دنیا تے آکے اعلان فرمان دینے حل من مستغفر ہے کوئی میرا بندہ جو گناہاں دی زندگی گزار رہا ہوئے میرے کولو معافی دا طلبگار ہو جائے میں ادھے سارے ہی گناہ معاف کر دیاں گا ہے کوئی میرا بندہ جڑا بیمار تے لاگر لاچارے میرے کولوں صحت دیاں دعاواں کرے میں اسنو شفاواں عطا کر دیاں ہے کوئی میرا بندہ جڑا مقروض قرضے دے بوجھ نیچے دبے آئے میرے تو دعا کرے میں ادھے قرضے اتارن دے اسباب پیدا فرما دیاں او میرے ویرو تے دوستو اللہ تے خود اعلان کر دینے او میرے بندے او آؤ تے سینا میرا در کھلائے میرا دروازہ کھلائے آؤ میرے سامنے آکے منگنا تواڈا کام میں تواڈی چولیاں نو اپنی رحمت نال پر دینا میں رب العالمین دا کام میں وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ او مالک اعلان کر رہے آئے
आजा मांग ले जो कुछ चाहना है, ओए आजा मांग ले जो कुछ चाहना है, तेरा रब हाँ क्यों शर्माना है, बूहे गैरां दे क्यों जाना है, कहो ला इलाहा इल्लल्लाह, पढ़ो ला इलाहा इल्लल्लाह। और मेरे मिलन नू लगदा कराया नहीं, मैं कोई चौकीदार भी बैठाया नहीं, मैं कोई दूर महल बनाया नहीं, पहरेदार भी कोई बैठाया नहीं, कहो ला इलाहा इल्लल्लाह। अल्लाह रब्बुल आलमीन ते अपने बंदियां दे सवाल करन ते बड़ा राजी हुंदे ने। ते अल्लाह ए दुनिया दा निज़ाम है ना, साडे कोल कोई एक मरतबा दो मरतबा साइल आ जाए ते असी नाराज हो जाने आ, लेकिन अल्लाह रब्बुल आलमीन उस बंदे ते नाराज हुंदे ने जेड़ा अपने रब कोलों भी नहीं मंगदा। अल्लाह फरमांदे ने इन्नल्लज़ीना यस्तकबिरूना अन इबादती सयदखुलूना जहन्नम दाखिरीन। अल्लाह फरमांदे ने जेड़े मेरी इबादत तो मेरे कोलों सवाल करने तो, क्योंकि अद्दुआउ हुवल इबादा, दुआ ही इबादत है। नबी अलैहि सलातो वस्सलाम फरमांदे ने दुआ ते इबादत दा मगज़ है, इबादत दी असली दुआ है। अल्लाह फरमांदे ने जेड़ा मेरी इबादत करने तो मेरे कोलों सवाल करने तो इस्तिकबार करेगा, तकब्बुर करेगा, फरमाया सयदखुलूना जहन्नम दाखिरीन। असी उन्हां नू जहन्नम दा ईंधन बना देंगे। और जेड़े रब कोलों आके मंगदे ने, अल्लाह दा उन्हां वास्ते ऐलान है। अल्लाह फरमांदे ने ला तकनतू मिर रहमतिल्लाह इन्नल्लाह यगफिरुज़्ज़ुनूब जमीआ इन्नहु हुवल गफूरुर रहीम। मेरे मोहतरम भाइयों, फिर ऐसे वास्ते ते मैं मुहब्बत दा इजहार करना चाहना। अल्लाह ते खुद ऐलान कर देने अल्लाहु अकबर कबीरा। अल्लाह फरमांदे ने मेरे बंदे जिदों मेरे कोलों मंगदे ने, मैनू हया आउंदा है कि मैं अपने बंदियां नू खाली लौटा दें। अल्लाह नू हया आउंदा है, शर्म आउंदी है कि अल्लाह अपने बंदियां नू खाली लौटा दे। अल्लाहु अकबर कबीरा। इस वास्ते मेरे वीरो मैं मुहब्बत दा इजहार करना चाहना। माफियां दे कलम अज फिर अल्लाह सोनिया, गल ए पसंद तैनू टेर अल्लाह सोनिया। माफियां दे कलम अज फिर अल्लाह सोनिया, गल ए पसंद तैनू टेर अल्लाह सोनिया। चंगा हाँ या मंदा हाँ अखीर तेरा बंदा हाँ, चंगा हाँ या मंदा हाँ अखीर तेरा बंदा हाँ। आंदे आंदे मेथों हो गई देर अल्लाह सोनिया। माफियां दे कलम अज फिर अल्लाह सोनिया, गल ए पसंद तैनू टेर अल्लाह सोनिया। गिण गिण के अल्लाह जी खतावां दस्सां केड़ियां, गिण गिण के अल्लाह जी खतावां दस्सां केड़ियां। मच गया मेथों ते
ہنیر اللہ سونیا معافیاں دے کلم آج پھر اللہ سونیا گل پسند تینوں ٹیر اللہ سونیا قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم۔ حضرات آئیے ہن میں بیان کرنا چاہنا کہ کیڑے او اعمال نے جنہاں عملاں دی وجہ تو اللہ رب العالمین اپنے بندیاں نو اپنی رحمت دا مستحق بنا دیندا ہے۔ اللہ دا قرآن ہے، اللہ دا قرآن اللہ فرماندے نے الذین اذا اصابتہم مصیبہ قالوا انا للہ و انا الیہ راجعون اولئک علیہم صلوات من ربہم ورحمہ واولئک هم المہتدون۔ اللہ فرماندے نے او لوگ جنہاں نو کوئی دکھ مصیبت آ جاندا ہے اور اے اللہ دی بھیجی ہوئی مصیبت تے صبر کر دے نے اپنی زبان چو اللہ دی حمد دے ترانے پڑھ دے نے قالو انا للہ و انا الیہ راجعون، اے انا للہ و انا الیہ راجعون دے ترانے پڑھ دے نے فرمایا اولئک علیہم صلوات من ربہم ورحمہ واولئک هم المہتدون۔ اے او لوگ نے جنہاں تے اللہ رب العالمین دی رحمت و برکات دا نزول ہوندا ہے۔ نبی علیہ السلام دے پیارے صحابی حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما ایک دن عطا بن ابی ربا رحمہ اللہ نو مخاطب کر کے آندے نے اے عطا کیا میں تینوں جنتی عورت نہ دکھلاواں؟ عطا بن ابی ربا رحمہ اللہ فرماندے نے جی جی ضرور دکھلائیے۔ تو ان حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما فرماندے نے کہ اے جو کالے رنگ دی حبشی عورت ہے اے جنتی عورت ہے، کیونکہ اے دے جنتی ہونے دی ضمانت اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے دیتی ہے۔ اس عورت نو مرگی دے دورے پیندے سی، اے نبی علیہ السلام دے کول آئی اور آکے آندی اللہ دے نبی جی میرے واسطے دعا کر دے ہو، اللہ منو اس بیماری تو شفا عطا کر دے جدوں منو دورہ پیندہ ہے میں برہنہ ہو جانیا۔ نبی علیہ السلام فرماندے نے ان صبرتے وَلَكِلْ جَنَّةِ، اگر تو اس مصیبت پریشانی تے صبر کریں گی تے اللہ نے تیرے واسطے جنت تیار کر رکھی ہے۔ اے بی بی آندی اللہ دے نبی جی اگر اس بیماری تے صبر کرنے دی وجہ تو جنت ہے تو پھر میں صبر کرانگی، لیکن ایک دعا تسی فرما دے ہو کہ جدوں منو دورہ پے میرا جسم برہنہ نہ ہوئے۔ نبی علیہ السلام نے اے دے واسطے دعا کر دیتی اور میرے ویرو تے دوستو اس نے بیماری تے صبر کیتا، اللہ رب العالمین نے بدلے دے اندر اس نو جنت عطا فرما دیتی۔ اور اللہ دا قرآن اللہ دا قرآن فرمایا فمن زحزحا عن النار وادخل الجنت فقد فاز وما الحیات الدنیا الا متاع الغرور۔ اللہ فرمان دینے جس نو جہنم تو بچا لیا گیا
اور جنت دا داخلہ عطا دیتا گیا، او بندہ کامیاب ہے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے محترم بھائیو، اسی طرح اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اعلان فرمایا وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ۔ اللہ فرماندے نے کہ او لوگ بھی اللہ دی رحمت دے مستحق نے کہ جدوں قرآن پاک پڑھیا جائے تے او خاموشی تے کامل توجہ دے نال سماعت کر دینے۔ اللہ اکبر کبیرہ۔ کیونکہ جدوں قرآن پڑھیا جاندا مشرکین دی اے عادت سی، او شور ڈالیا کر دے، او سیٹیاں بجایا کر دے، تالیاں بجایا کر دے، تاکہ لوگ توجہ دے نال قرآن پاک نہ سن سکن۔ اور اہل ایمان نو اللہ نے حکم ارشاد فرمایا کہ جدوں قرآن پڑھیا جائے تسی توجہ دے نال خاموشی دے نال سنیا کرو تاکہ تواڈے تے رحمت کیتی جائے۔ اللہ اکبر کبیرہ۔ اسی طرح میرے محترم بھائیو، نبی علیہ السلام نے فرمایا من لا یرحم لا یرحم، فرمایا جو دوسریاں تے رحمت نہیں کردا، جو دوسریاں واسطے نرم مزاجی اختیار نہیں کردا، اللہ بھی او دے تے رحمت نہیں کر دے۔ اور جڑا اللہ دی مخلوق واسطے نرم ہو جاندا ہے، اللہ دی مخلوق واسطے مہربان ہو جاندا ہے، اللہ بھی اس بندے تے رحمت فرماندے نے۔ حدیث سنیا جے بات سمجھ آ جائے گی۔ نبی علیہ السلام نے فرمایا کہ بنی اسرائیل دے اندر ایک شخص ہے جس نو اللہ نے بڑا مال و دولت دے نال نوازیا، بڑا اللہ نے مال و دولت دیتا۔ جدوں ایدے کول کوئی سائل آ جاندا، اے او دی ضرورت دے مطابق او دی خدمت کر دیا کردا، حتیٰ کہ ایدے کولوں کوئی قرض لین واسطے آ جاندا، اے اس نو قرض دے دیا کردا۔ اور جدوں وعدے دے مطابق قرض لینے دا وقت آ جاندا تو اے جناب اپنے کسے نوکر ملازم نو بھیج دا کہ جاؤ فلاں بندے دے کولوں قرض وصول کر کے آؤ۔ اللہ اکبر کبیرہ، اللہ اکبر کبیرہ۔ اے نال اپنے اس ملازم نو تلقین کریا کردا کہ جدوں قرض دا مطالبہ کرنا ہے، اگر اس نے مزید مہلت مانگ لئی تے انہوں مہلت دے دیا جے، تے اگر کوئی اتنا ہی تنگ دستے فقیر ہے کہ او قرضہ لوٹانے دی پوزیشن دے اندر ہی نہیں تے اس نو معاف کر دیا جے، قرضہ معاف کر دیا جے۔ تے آندہ کی سی لَعَلَّ اللَّهَ أَن يَتَجَاوَزَ عَنِّي، شاید کہ اللہ میرے اس عمل نو ویکھ کے منو میرے گناہاں نو معاف کر دے وے۔ اللہ اکبر کبیرہ۔ اے بندہ جدوں فوت ہو گیا، اللہ رب العالمین نے اس نو اپنی رحمت نال زندہ کیتا، اور اللہ فرماندے نے میرے بندے کوئی نیکی بھی تیرے کھاتے ہے وے کہ نہیں؟ آندہ ہے اللہ کوئی لمبیاں چوڑیاں نیکیاں تے میرے کول کوئی نہیں، ہاں ایک عمل ایسا ہے جس عمل دی وجہ تو منو امید ہے کہ میرا اللہ تو منو معاف کر دیویں گا۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ او عمل اے وے کہ میں تیری مخلوق واسطے مہربان ہو گیا سی، میں تیرے بندیاں تے رحمت کریا کردا سی، تیرے بندیاں تے واسطے بڑی نرم مزاجی دا مالک ہو گیا سی، اور میری نیت خواہش ایسی لَعَلَّ اللَّهَ أَن يَتَجَاوَزَ عَنِّي کہ آج اس تنگ دستوں میں درگزر کرانگا، ہو سکتا ہے کل اللہ میرے اس عمل دی وجہ تو میرے گناہاں تو درگزر فرما دے۔ اللہ اکبر کبیرہ۔ نبی علیہ السلام نے فرمایا اللہ بڑا قدردان ہے، بڑا قدردان ہے۔ اللہ رب العالمین نے قد غفر لہ وشکر لہ، اللہ نے اپنے اس بندے دے گناہاں نو معاف کر کے ایدی قدر کر دیا ہویا انہوں اپنی جنت دا مہمان بنا دیتا ہے۔ اور میرے محترم بھائیو، من لا یرحم لا یرحم، نبی علیہ السلام نے فرمایا جیڑا لوگاں واسطے
रहम दिल हो जांदा है। अल्लाह उस बंदे ते रहमत फरमा के ओदे गुनाहां नू माफ फरमा देगा। कुल या इबादी अल्लज़ीना असरफू अला अनफुसिहिम ला तकनतू मिर रहमतिल्लाह इन्नल्लाह यगफिरुज़्ज़ुनूबा जमीआ इन्नहू हुवल गफूरुर रहीम। अल्लाह तू आखे आसी गैर थी ना मंगी ते मेरे कोलों मंगदा ना संगी। अल्लाह अपने ही फजलों अता कर दे मेरी माफ हर एक खता कर दे। अल्लाह साडे हत्थां नू खाली मोड़ी ना साडे दिलां दी आस नू तोड़ी ना। अल्लाह रब्बुल आलमीन तो दुआ है कि अल्लाह रब्बुल आलमीन सानू अपने दर्दा मांगत ते फ़कीर बना ले और अल्लाह सानू दर दी मुहताजगी तो महफूज फरमा ले।